ہونا بے شک. آپ کو سبحان اللہ سبحان اللہ جناب اللہ راضی ٹھیک ہے. آپ کو سبحان اللہ سبحان اللہ. بجلی دی سپیڈ جناب والا ایک سیکنڈ دے اندر 75,000 کلومیٹر, نور دی سپیڈ ایک سیکنڈ دے اندر 3,00,000 میل. نور ایک سیکنڈ وچ کریں دے 3,00,000 میل. جو صحیح 3,00,000 میل سائنسدان منی کھڑے نے گا لکھے نے پڑھو سا کتاباں کو. اکبر سبحان اللہ سبحان اللہ. بل تو ساکھ سو جناب اسد رحمان دے 3,00,000 میل ایک آکھن دی دیر وچ کیویں تھی ونجے سید انشاءاللہ تکن منوا کے ویسے. اللہ سبحان اللہ. اچھا توجہ کرو جتھا بیٹھے ہوئے تھے بیٹھے رہ ونجو ایک منٹ تک تشریف رکھو. توجہ ہے بھائی بیٹھے ہو نا ایتھوں آسمان اے آسمان تو کو نظر آندا پئے کہ کی بندے اصل عثمان عثمان لونی آسمان عربی چ سما سرن سبا سماوات انتباقا اے آسمان پر کیا خیال ہے ایتھوں 4-5 میل پند ہوسی کوٹ تو جتنی منزل ہوسی کوئی نہ اچھا تو سے موڑ جتنی لکھن کروڑاں جو بیٹھے کریں گے کچھ دسو تو صحیح نیڑے ہی پورے بہت دور ہے صحیح اکھن سبحان اللہ بہت دور ہے بھائی منہ لگی پئی ہے سبحان اللہ سبحان اللہ. توجہ کرو جناب آسمان بہو منزل ہے نا میاں گل ایمان نال صحیح ہے تساں ڈٹھے جو بھائی ایتھائی اے آسمان جڑے نا پرویں جھکا جو تو کو نظر ہے سوں کے بادشاہ دی تھائی مکھتا پئی لاہور والے کو ایویں نظر ائے دہلی والے کو ایویں نظر ائے سری لنکا والے کو ایویں نظر ائے آپ کو سبحان اللہ مگر خدا دی قسم اے نظر ایویں ہر کہیں کوئی تے کھڑا جت کھڑے کھڑے اللہ دی شان ہے نا قربان ہو جا قدرت سبحان اللہ آسمان ہن دیکھو اگر تو سچ جسامت نال آسمان تے وجنا چاہو نو وائی سکدے پر وجود جس تے خاکی نہیں پہنچ سکدا آسمان تے توجہ بھائی تے جی اگر نور نال وجنا چاہو تا تواری اکھ چ نور ہے یا کوئی نہ ہلکے اے تواری اکھ ساری نور نہیں اے اکھ نظر آندی پئی ہے اکھ دے وچ اک کالا جیاں دائرہ کھڑے گول نشان کالا او نظر آندا پئے نا جی ہاں کرو چنا سبحان اللہ سبحان اللہ اوے بولو جنہاں نظر آندا ہے سبحان اللہ کالے دائرے دا اے ساری کالا دائرہ جڑا اے نور نہیں کہ کی بندے ہودے ہی کر کے بیٹھے اللہ تیر گھٹ پوندے نا بوڑے بندے اکھ سبحان اللہ سبحان اللہ اے جڑا کالے دائرے دے اندر اک تھوڑا جیاں باریک ترین نور دا ذرا کھڑے پانی دے قطرے تو ہی گھٹے اون دے وچ یو جے چمک تے یو جے نورانیت تے جو اوندے تے بندے دی نظر ٹک ہی نہیں سکدی سبحان اللہ صحیح سبحان اللہ توجہ ہے پوری کائنات دے نور دے منکراں کو کرو اکٹھا اکھنا تو سبحان اللہ سبحان اللہ ادے نبی نور نا انہاں دی اپنی اکھ وچ نور ہے تے نبی نور نا سبحان اللہ اے نور نہ ہوے تے نظر دی کشے نہیں سبحان اللہ اکھنا سبحان اللہ سبحان اللہ خدا ہر کہیں کو اے نور ہی دیوے تے ایمان اللہ نور ہی دیوے سبحان اللہ ہن سو بیٹھے رہو ایتھے کھو سنا رہے والے تے تواڈی دلیل تھی کہ جو اسمان تے دیکھو اسمان تے پہنچے ساری نظر ایویں جو سر چیسو اجا جناب اپنا سر مبارک چاندی ودے سو جو تواری نظر اسمان تے پہلے پہنچ سبحان اللہ سبحان اللہ اپ چا سبحان اللہ سبحان اللہ ترا دیکھو چا کئی کہ بندے دی بیٹھے سنگا کی جے تسلی تھی وے نا بھئی گال دی سمجھ آ وے مسئلہ سمجھ آ وے مسئلہ ہن سنو بھائی اے جناب اے اسمان کو تساں نور دے ذریعے نگاہ تواری پہنچ گئی ہے تساں ناوے پہنچ سکدے اوکے توڑا جسد خاکی جسم نہیں پہنچ سکتا مگر نگاہ تواری اسمان تے پہنچ گئی ہے ایک اسمان کیا ستویں اسمان تے پہنچے تاں چوکھی دیر لگدی ہے اے رات کو تو کو اسمان تے تاریاں دا ایک جھنڈ نظر آندا ہے او کو عربی وچ سڑے نے سریا انہاں تاریاں دا نام ہے سریا عربی بولی پکاؤ کیا سڑے دیو کھتیاں چٹھیاں واہ بھائی واہ چٹھیاں ہاں چٹھیاں چٹھیاں تو بڑی چیٹیاں تو یاد یہ جڑے چٹھیاں ہیں نا بھائی کھتیاں جب کوئی ملتانی بولی اثر دیو یہ کو عربی اثر سریا یہ چٹھیاں تے کھتیاں والے تارے ساری تاریاں کنے پرے کھڑے ہیں ستویں آسمان تے کھڑے سارے تارے کنے بہت پرے ہیں ستویں آسمان تے کھڑتے ہیں زمین کنے ایک آسمان دا فاصلہ 500 سال دی راہ ستا آسمان دا فاصلہ 3500 سال دی راہ جس دے نال پہنچو ہاں 3500 سال لگے نا مگر تواڈی نگاہ دا نور ایک سیکنڈ وچ کھتیاں والے تاریاں تائیں پہنچو سبحان اللہ او دنیا والو تواڈی نگاہ وچ تھوڑا جیا نور ہے ایک سیکنڈ وچ تساں ستویں آسمان تے نور دی طاقت نال پہنچویں دیو تے جڑا محمد سر تو لے کے پیراں تائیں نور آ او کو شنے وے دے کیا دیر لگے سبحان اللہ
بس تسا نارا ڈھیلا مارے مینو پتہ لگ گئے جو تھک گئے این واسطے میں تقریر بند پیا کرنا زندگی رہ گئی تو بت کرے ملاقات تھی سینا تو دعاواں نال یاد رکھائے ہن اذان ا دیں جنہ دوستاں وضو فرماونے وضو چا کرو کٹھے جماعت نال نماز چا پڑھو بڑے نیک بندے آئے بیٹھے مت رب کہیں دے صدقے آ گئے اپنا سبحان اللہ سبحان اللہ پہلے اذان ا دیے پل ایں دے بعد انشاءاللہ سلام پڑھسوں تاکہ این وقفے دے دوران جنہ وضو کرنے اوہی شامل تھی ونجن دل چاہے جو جماعت محروم رہ کوئی نہ ونجے سارے جماعت نال نماز اذان شعور بھی نہیں پہنچ سکدا انسانیت دا تخیل بھی نہیں پہنچ سکدا جت امام الانبیاء آ گئے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ خدا بڑا راضی ہے سنیو بریلویو حنفیو مولا کریم تاڑو تے بڑا راضی ہے اللہ نے سانو او نبی عطا کیتا ہے جڑا تمام نبیوں تو افضل سبحان اللہ اپنا سبحان اللہ سبحان اللہ کوئی نبی صاحب معراج نہیں صاحب معراج ان تا ایک ساڑے نبی ہے سبحان اللہ جنو عرشاں دا معراج سبحان اللہ اکبر سبحان اللہ سبحان اللہ اسی لوگ کتنے خوش نصیب ہیں سبحان اللہ کتنے سعادت مند ہیں مولا کریم کتنا راضی ہے کہ اللہ نے سانو وہ نبی عطا فرمائے جندے امتی بنن دی خاطر نبی ترس دے ہاں سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ بڑے شان والا نبی سبحان اللہ تے خدا دا واسطہ ایویں ہو سکے تے نبی دی تعریف کیتی کرو نہیں تے محمد دے گلے نہ کیتے کرو سبحان اللہ نبی وی پاک تے نبی دا گھرانہ وی پاک سبحان اللہ سبحان اللہ نبی وی پاک نبی دا مکہ ہی پاک تے محمد دا مدینہ ہی پاک سبحان اللہ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وسلم پڑھ لو صلی اللہ علیہ وآلہ واصحابہ وسلم نبی سونے دے نام تے درود شریف ضرور پڑھیا کرو نبی پاک دے اس میں گرامی دا سن کے امت واسطے درود پڑھنا واجب ہو ویندا ہے نبی علیہ السلام امام الانبیاء صلی اللہ علیہ والہ وصحبہ وسلم نے فرمایا جڑا میرا امتی میرا نام سنے تے درود نہیں پڑھدا او وی بخیل تے جڑا قبرستان وچوں گزردا ہے فاتحہ نہیں پڑھدا او وی بخیل خدا دا واسطہ ہی نے سو بخیل نہ بنو سخی بنو نبی سنے دے نام تے درود شریف پڑھیا کرو تے قبرستان وچوں گزردے ٹائم فاتحہ پڑھیا کرو الحمد شریف پڑھ کے موئے دی روح نوں بخشیا کرو اگر تسی نبی دے نام تے درود نہ پڑھسو قبرستان تو گزر دے ٹائم فاتحہ نہ پڑھسو پھر تسی سخی نہیں بخیل ہو سکتے تے بخیل کون ہوندا ہے نبی علیہ السلام امام الانبیاء صلی اللہ علیہ والہ وصحبہ وسلم نے فرمایا البخیل عدو اللہ ولو کان زاہدا السخی حبیب اللہ ولو کان فاسقا سخی اللہ دا دوست ہے چاہے وہ گناہگار تے بد کردار کیوں نہ ہوئے بخیل اللہ دا دشمن ہے چاہے وہ ساری زندگیاں ملک وچ بسترے چاہ کے کیوں نہ ٹرے اکبر سبحان اللہ بخیل اللہ دا دشمن ہے تے سخی اللہ دا دوست ہے اکبر سبحان اللہ ایک سخاوت ہوئے جڑی ہاتھ نال ہوندی ہے تے ایک سخاوت ہوئے جڑی زبان نال ہوندی ہے ہاتھ دی سخاوت ہے غریباں دی مدد کرو مسکیناں دی مدد کرو مفلساں غریباں بے کساں دی مدد کرو تے زبان دی سخاوت ہے جو قبرستان تو گزر دے ٹائم فاتحہ پڑھو تے پاک پیغمبر دا اس میں گرامی سن کے درود شریف پڑھو سبحان اللہ سبحان اللہ سارے پڑھو چا صلی اللہ جل نبی دا نام سنو ذاتی نام مبارک سنو یا صفاتی نام اسے ٹائم پڑھیا کرو صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم سنیا ہو تواڈو تے مولا کریم دا وڈا کرامی نہ تساں رافضی ہو نہ تساں خارجی ہو نہ تساں شیعہ ہو نہ تساں وہابی ہو تساں اہل بیت نو ہی منے دیو تے اصحاب رسول نو ہی منے دیو منیا کرو جو آل دی احسان ان تے صحابہ دی وڈے احسان آل رسول اگر میدان کربلا وچ قربانیاں نہ دیندے مولا حسین اگر یزید دی بیعت چا کریندا توجہ ہے بھائی ماشاءاللہ اج نبی پاک دین دے وچ رونق بہاراں جلسے میلاد جشن معراج سید آل رسول عالم بامل ولی کامل قاری تے حافظ تانوں نظر نہ آندے روشن تے مبارک چہرے نظر نہ آندے
متبع تے با شریعت لوگ تو نظر نہ دے اگر حسین یزید دی بیعت چا کرے گا اج اندھار ہی اندھار ہو بیا خدا دا واسطہ ہی نے اس حسین دے گلے نہ کیتے کرو جینے اوکھے ٹائم محمد دے دین تے قربانی کی تھی سبحان اللہ مگر بعض لوگ ایسے ہیں کہ جڑے حسین دا نام سن کے اہل بیت دا نام سن کے انہاں بیچاریاں نوں شوگر دی بیماری ہو ویندی ہے اللہ تعالیٰ اس بیماری تو بچاوے آمین آکھو نا بھائی وہ کون ہے جنہوں نے حسین دا نام پسند نہیں اگر تسی انہوں دے سامنے یا علی دا نعرہ مارو یا مولا حسین آکھو تو جو ہے نا بھائی دادن تسی حسین نو تے علی نو مولا کیوں بنایا ہے خدا دے بندے آؤ تسی سوچو تے صحیح کہ انہوں دے مولوی تھوڑے جے پڑھے لکھے وہ تے بن گئے مولا نا کیا بن گئے مولا نا تے جی اگر اسی علی نو مولا سدیے تے ایدے وچ کیا تکلیف ہوندی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ تے پھر علی نو اسا مولا نہیں بنایا خود نبی نے بنایا سبحان اللہ نبی علیہ السلام امام الانبیاء صلی اللہ علیہ والہ وصحابہ وسلم نے غم غدیر دے موقع تے جناب مولا ایک کائنات دا ہاتھ پکڑ کے فرمایا من کنت مولا فہذا علی مولا نبی علیہ السلام نے فرمایا جندا میں سردار ہوں دا علی سردار ہے سبحان اللہ سبحان اللہ جے کوئی نبی مولا بناوے سبحان اللہ اے پاکستان دے بسترے چاون والے مولا روزینے کھاون والے دال خور مولا اے تے بن گئے مولا نا علی مولا نہیں بن سکدا آپ کو سبحان اللہ سبحان اللہ جتنے بھی پاکستان دے لہابی خارجی دیوبندی چکرالی یزیدی مودودی احراری برقی رافضی خارجی پرویزی احمدی قادیانی بسترے بند اہل حدیث تو جو ہے نا بھائی یہ دیوبندیاں نے جتنے جماعتاں میں تو گن کر رکھ لیے یہ جتنے بھی اس وقت ہیں اے لوگ نجدی علی دا نام صحابت اہل بیت دا نام سن کے ان بیچاروں کو تکلیف ہو گئی تے دوسرے وہ ہیں جڑے صحابہ دا نام سن دین انہاں بیچارے نوں ٹی بی دی بیماری ہو ویندی او کون ہیں او ہیں شیعہ جعفری اسنا اشری شش امامی نوح امامی یازدہ امامی داؤدی برہانی آغا خانی سمجھو نا بھائی اے انہاں دے فرقے ہیں اے او لوگ جی صحابہ کے بار دا نام سنن تے انہاں بیچارے نوں ٹی بی ہو ویندی الہابی خارجی نجدی دیوبندی اوہل جڑے اہل بیت دا نام سنن تے انہاں نوں شوگر ہو پیدا ہے توجہ ہے نا بھائی تسی دعا منگو مولا کریم انہاں بیماریاں تو بچاوے بڑا مذہب بڑا سونا ہے تسا اہل بیت نوں ہی منے دیو تے صحابہ نوں ہی منے دیو چنگا کرے دیو جو دوہاں دا ذکر قرآن وچ اکٹھا موجود ہے جدا مولا کریم انہاں نوں جدا نہیں کیتا تسی جدا نہ کیتا کرو آل دے ذکر کرو تے اصحاب دے ذکر کرو درود ایسا پڑھو کہ آل دا بھی نام آوے تے اصحاب دا بھی نام آوے اکبر سبحان اللہ پھر انشاءاللہ کسی اور موقع تے اس دی وضاحت کرسا آج تو سن نبی دا معراج سنا جدن دا رجب دا مہینہ چن چڑھے آئے ہر جان نبی پاک دے معراج دے جشن پہ منی دے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے معراج دا مضمون پاک پیغمبر دی نورانیت نو ظاہر کردا ہے دنیا دے کئی خاکی انسان تے کئی بشر کو کئی فرشاں دے رہن والے کو عرشاں دا معراج نہیں ہویا معلوم ہویا نبی پاک دی ذات تے مبارکہ نور نبیاں نو دیدار ہوئے اللہ دے مگر اتھائی فرش زمین تے تھائیں عرشاں تے کوئی نبی نہیں گیا اگنا سبحان اللہ جناب ابراہیم علیہ السلام نو اگ دے چخے دے اندر دیدار الہی نصیب تھیا جناب موسیٰ کلیم اللہ نو جبل طور تے دیدار الہی دی تجلی نصیب ہوئی جناب زکریہ علیہ السلام نو آرے دے اندر کٹ کے دیدار الہی نصیب ہویا جناب یونس علیہ السلام نو مچھلی دے پیٹ دے اندر دیدار الہی نصیب ہویا جناب یوسف علیہ السلام نو اندھیرے کنویں دے اندر دیدار الہی نصیب ہویا
جناب حسین ابن علی نواس رسول نو تیرا دی بارش دی اندر سجدے دے اندر دیدار الہی نصیب ہویا پاکاں نو تے پیغمبراں نو نبیاں نو تے ولیاں نو اللہ نے اپنے پیاریاں تے محبوبہ بندیاں نو اپنے انوار بھی دکھائیں تے اپنے دیدار بھی کرائیں تے تجلیات تو بھی سرفراز فرمائیں اپنا سبحان اللہ سنیو بریلویو حنفیو پیر جگی دا سید تانوں لکھ لکھ مبارکہ دیندا ہے کہ تہاڈا مذہب ایسا سچا مذہب ہے کہ تہاڈے مذہب وچ ایسے ولی اللہ ایسے کامل اولیاء ہیں ایسے کامل ولی ازکیا ہیں جڑے سجدے تو او تے سر نہیں چیندے جے تے رب دا دیدار نہیں پیندے چشتیاں دا پیر چشت اہل بہشت اکنو سبحان اللہ کوٹ مٹھن والی سرکار خواجہ خواجگان شہنشاہ طریقت غزالی زمان حضرت خواجہ محمد عاقر رحمت اللہ علیہ او تے نماز دی نیت نہ کرے دے جے تے کوٹ مٹھانی چو بیت اللہ نہ دے تھے اکنو سبحان اللہ سنیو حنفیو بریلویو تو کو مبارک ہوئے مولا تو آرو تے بڑا راز آمین اکھو نہ بھائی بڑا راز یہ اللہ تو آرو تے بڑا سونا سنجیدہ فہمیدہ جماعت نال تو آرہ تعلق ہے اولیاء اکرام دی جماعت نال تو آرہ تعلق ہے اکو نا سبحان اللہ ایک ولیاں دی شان ہوئے جناب کہ اس وقت تک سجدے تو بہت ایسے ولی ہیں بے شمار ایسے اولیاء اکرام ہیں تاریخ اسلام مختصر نہیں سیکڑے نہیں ہزار نہیں لکھاں دی تعداد وچ ایسے لوگ ہیں نبی پاک دے زمانے تو لے کے آج تے لکھاں دی تعداد وچ ہیں جنہاں نے روح زمین تے قدرت تے جلال ہی ڈٹھن تے جمال ہی ڈٹھن دے دیتا اسیں ہیں رب کو مگر اساں دے دیں صرف ہوندی قدرت کو ساکو نظر دے اپنی قدرتاں نال سانو نظر دے اپنی صفتاں نال سانو نظر دے اپنی وصفاں نال تے محمد کریم نے ڈٹھا اپنی ہی نگاہ نبوت نال سبحان اللہ سوال یہ پیدا ہوندا ہے بھائی ممکن ہے کوئی دور حاضر دا نوجوان پڑھے لکھے آکھے کہ پیر سائیں اساں خدا کو کیوں نہیں دیکھ سکدے ان دی وجہ کیا ہے محترم تساں ہن تجربہ چا کرو سورج دے سامنے بیٹھے ہو این ویلے سورج خط استوا تے نہیں پیا چلدا مارچ دا مہینہ ہے اور دہیں دے 4:30 بج چکے نے دہیں ڈھل چکیا ہے مگر ہن وی کوئی طاقتور نوجوان 5 منٹ نگاہ ملا کے سورج کو نہیں دیکھ سکتا تجربہ چا کرو اکنا سبحان اللہ دنیا دا کوئی طاقتور گبرو تے جوان این وقت بھی نگاہ ملا کے 5 منٹ سورج دے نور کو نہیں دیکھ سکتا تے دنیا دا خاکی انسان رب دے جلال تے انوار کو کیویں دیکھ سکتا ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ یہ نگاہ نبوت موسیٰ کلیم اللہ جیسے عظیم المرتبت نبی اللہ پاک دے جلال نو نہیں ویکھ کے برداشت کر سکے موسیٰ کلیم اللہ نے 40 روزے رکھے ہیں بڑے شان والے نبی ہیں قرآن وچ پڑھو موسیٰ کلیم اللہ دا ذکر قرآن شریف دے بہت سارے سپارے ہیں جی بلکہ تمام نبیاں کنے ڈھیر ذکر قرآن وچ موسیٰ کلیم اللہ دا ہے اکو جانا سبحان اللہ جناب موسیٰ کلیم اللہ بھی نبی تے جندے سور جناب شعیب علیہ السلام بھی نبی خدا بڑا راضی ہے موسیٰ کلیم اللہ اسرائیل دے نبی تے جناب شعیب علیہ السلام مدین دے نبی قرآن وچ بھی آپ دا ذکر صاحب کتاب ہیں اللہ نے آپ نو کتاب عطا کی تھی کتاب بنائے تورات اکنو سبحان اللہ اللہ نے موسیٰ کلیم اللہ نو کلمہ دیتا ہے ان کلمہ دنا ہے لا الہ الا اللہ موسیٰ کلیم اللہ بڑے شان والے نبی ہیں مگر دل اس خیال ہے میں رب دیدار کرا لوگ آکھے اسیں ویندے پے رب دا دیدار کرن تے سانو نال لئی چلو اکن سبحان اللہ سبحان اللہ ستاں دا قوم دا معزز شریف آدمی نال جناب موسیٰ کلیم اللہ دے
آپ نے فرمایا بھی رب دا دیدار کرن جل دیو تو پہلے پاک ہو ونجو، گناہ تو توبہ کرو، 40 روزے رکھو، 40 روزے رکھو نہیں، 70 آدمی جناب موسیٰ کلیم اللہ دنال جبل تور تے آخر رب دا دیدار کرن۔ عرض کیتا رب یارنی مولا کریم مینوں اپنا دیدار کرا، جواب ہے لن ترانی کلیم، تو دیدار نہیں کر سکدا، الہ العالمین میں کیوں دیدار نہیں کر سکدا، توجہ ہے نا بھائی، میں خالی والا ونیا دنیا کیا اکسی، 70 علاقے دا آدمی معزز شریف ترین آدمی میرے نال ان 40 روزے رکھے نے، مولا کریم نے اپنے جلال دی نور دی تجلی دا قطرہ جو جبل تور دو سٹیا، قرآن کو پڑھو، کتاباں دی اوراق گردانی فرماؤ، جناب موسیٰ کلیم